نبی کریم علیہ السلام دے دیوانیوں توجہ کرو حضور دے نال پیار کرن والیو حضرت جناب عبدالمطلب رضی اللہ تعالیٰ نو آپ دا ذکر خیر سنن واسطے دور و نزدیک تو آن والےو اوے توجہ کرو اوے ویلا لنگدا گیا وقت دا پنچھی مخصوص انداز نال پرواز کردا رہیا ادھر حضرت جناب عبدالمطلب رضی اللہ تعالیٰ نو حضرت بی بی سلمہ پاک دے پیٹ دے اندر آ گئے نے اے او جنائیں اوے جنہیں آکے اوے کعبے دا متولی بننا ہے اے او ہستی ہیں اوے جنہیں آکے میرے نبی دا دادا بننا ہے اے او ہستی ہیں اوے جدے بارے دے اندر اوے میرے نبی کریم نے ممبراں تے بے کے دادے دی شان بیان کر رہے دادے دی شان بیان کرنی عزیزان گرامی میرے نبی کریم علیہ السلام دے وہ دادا ابو دا مقام کیے وہ دادا جان دی شان کیے امام طبرانی رحمت اللہ تعالیٰ لے آپ موجم الکبیر دی اندر وہ 25 جلدانے وہ قاہرہ دا چھاپائے جلد نمبر 6 وہ صفحہ نمبر 35+36 تے وہ حدیث نقل کیتی ہیں حضرت سید خدری رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا حضور کریم نے فرمایا وہ لوگو اس گل وچ جھوٹ نہیں ہے میں اللہ دا نبی بن کے آیا وا میں اللہ دا نبی بن کے آیا وا وے میرے سر تے ختم نبوت دا تاج پیائے میں اللہ دا نبی بن کے آیا وا حضور منبر تے تشریف فرمانے میرے کریم آقا نے فرمایا لوگو میں اللہ دا نبی بھی بن کے آیا وا عبدالمطلب دا پتر بن کے بھی آیا وہ جناب عبدالمطلب دا پتر بن کے بھی آیا وہ میں بڑا حیرانا جڑے بندے سجے کھبے سرچ کر دینے وہ پتہ نہیں کی شے لب دینے وہ توجہ کرو آپ نے فرمایا میں نبی بن کے آیا عبدالمطلب دا پتر بن کے آیا وہ میرے نبی ممبر تے بے کے وہ اپنے دادے دی شان بیان پہ کر دینے وہ میں عبدالمطلب دا پتر بن کے آیا وا تے نبی دی شان نہیں وہ کسے کافر دی شان بیان کرے وہ کسے شرک کرن والے مشرک دی گل کرے وہ نبی کریم نے وہ اپنے دادا ابو دا وہ ممبر تے بے کے ذکر کیتا ہے تے لوکاں نو دسیا ہے وہ خبردار وہ میرے دادا دے بارے وچ زبان نہ کڈیا جے وہ میرے جننے بھی باپ نے سارے ایمان والے نے گنت حمداں ثناواں تعریفاں توصیفاں تمہیداں تمجیداں دے لائق اس رحیم تے کریم مولا دی ذات ہے جو ساڑھے ساریاں دا پروردگار بھی ہے پالنہار بھی ہے بخشنہار بھی ہے ساڑھے ایباں تے پردہ پاؤن والی ہو دی رحیم تے کریم ذات ہے پتھراں وچ بھی کیڑیاں نو رزق فرام فرمان والی ہو دی علا کل شئین قدیر ذات ہے لا محدود درود و سلام تاجدار انبیاء حبیب کبریا احمد مجتبی
جناب حضرت سیدنا محمد مصطفیٰ قرۃ عیوننا و قلوبنا بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وازواجہ واصحابہ وبارک وسلم۔ آپ دی بارگاہ ناز دے اندر دروداں دے ہار، سلاماں دے گجرے، محبتاں دے تحفے عرض کرن تو بعد میرے نہایت معزز محتشم بھائیوں بزرگوں، آج میں آپ احباب کے سامنے اس ہستی بالا دا ذکر کرنا ہے جیدہ نام لویے تے مدینے آڑا راضی ہو جاندہ ہے، جیدہ ذکر کریے تے حضور راضی ہو جاندے نے۔ حضرت جناب عبدالمطلب رضی اللہ تعالی عنہ میرے کریم نبی دا کریم دادا، انشاءاللہ چند معروضات عرض کرانگا۔ اللہ سونا حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، ذہنی لفظی غلطی تو محفوظ فرمائے۔ بارک اللہ بارک اللہ جی۔ شر شیطان شر انسان تو میرا مالک محفوظ فرمائے۔ عزیزان گرامی، حضور سونے دے دادے دی سونی سونی گل بات شروع کرن تو پہلو سورہ شعراء 19واں پارہ ہے، آیت دا نمبر 218 19 20 ایتن آیات پڑھیاں نے۔ اس دے اندر اللہ کریم نے حضور دے آباؤ اجداد دی گل کی تھی۔ خالق کائنات نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم الذی یراک حین تقوم۔ رب کائنات نے فرمایا وہ اللہ ہے یراکا جو تمہیں دیکھتا ہے، حین تقوم حالت قیام میں، وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ، اور فرمایا وہ اللہ ہے جو نمازوں میں سجدہ کرتے ہوئے دیکھتا ہے، کروٹ لیتے ہوئے، سجدہ کرتے ہوئے۔ عزیزان گرامی، اِنَّهُ هُوَ السَّمِيعُ الْعَلِيمُ، بے شک وہی جانتا ہے، وہی سنتا ہے۔ علماء شارحین فرماندے نے الذی یراک حین تقوم، سجدہ کرنے والوں سے مراد حضور کے آباؤ اجداد ہیں۔ وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ، جو سجدہ کرتے ہیں ان سے مراد حضور کے آباؤ اجداد ہیں۔ اور کروٹ لینے والوں سے مراد، اللہ فرماندہ ہے کروٹ لیندے ہوئے بھی اللہ تقدہ ہے، کروٹ لینے والوں سے مراد ایک پشت سے دوسری پشت میں منتقل ہونا ہے۔ عزیزان گرامی، نتیجہ کیا نکلا؟ اللہ فرماتا ہے کہ محبوب ہم آپ کو حالت سجدہ میں دیکھتے ہیں، حالت قیام میں دیکھتے ہیں۔ اس تو پتہ چلیا کہ نبی کریم علیہ السلام آپ دا نور ایک پشت تو دوجی پشت منتقل ہویا ہے، جدے کول بھی آیا ہے وہ سجدہ کرن آلے بھی نے تے ایمان آلے بھی نے، ایمان آلے بھی نے، ایک ساجد سے دوسرے ساجد تک۔ اور اللہ کے واضح طور تے فرمائے رہے میں جاننا بھی ہاں تے سننا بھی ہاں۔ عزیزان گرامی، امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ تفسیر کبیر، جنہوں تفسیر رازی بھی کیا جاندہ ہے، وہ دے اندر نقل فرماندے نے کہ بے شک نور مصطفیٰ، روح مصطفیٰ، اتھو روح مصطفیٰ تو مراد نور مصطفیٰ، ایک پشت تو دوسرے پشت دے وچ آیا، ایک ساجد تو دوسرے ساجد دے کول آیا، منتقل ہویا۔
حضور دے جتنے بھی آبا و اجداد نے انہاں دے وچوں کوئی بھی شرک کرن والا نہیں سی، مشرک نہیں سی، سارے ایمان والے بھی سن تے پکے توحید والے بھی سن۔ حضور دے آبا و اجداد تو کوئی بھی اللہ دی نافرمانی کرن والے نہیں سن۔ شاباش، بولیا کرو، بولیاں ثواب بھی ملدا ہے اور حضور دی بارگاہ دے اندر بندے دی حاضری بھی لگ جاندی۔ بولیا کرو، حضور دے وڈکیاں دا ذکر ہے، حضور دے آبا و اجداد دی بات ہے، مدینے والا راضی ہو جاندا ہے۔ عزیزان گرامی، آج جس ہستی بالا زی وقار دی گل کرنی ہے، حضرت جناب عبدالمطلب رضی اللہ تعالی عنہ۔ آپ دا ذات نامی اسم گرامی ہے شیبہ۔ شیبہ کہندے نے سفیدی نو۔ شیبہ دے کئی معنی علماء نے فرمایا، بزرگی والا۔ ایک آپ دا نام ہے شیبۃ الحمد یا عامر، اے تین نام مل دے نے، شیبہ، شیبۃ الحمد، عامر۔ عزیزان گرامی، آپ دی اماں جان حضرت عبدالمطلب، انہاں دی اماں جان دا نام ہے حضرت سلمہ بنت عمر، اور آپ دے والد گرامی دا نام ہے عمر، انہاں نو ہاشم بھی کیا جاندا ہے۔ اماں دا نام سلمہ ہے، ابو جان دا نام ہے عمر، لوگ ہاشم کہندے نے۔ اور عزیزان گرامی، آپ دا تعلق خاندان قریش دے نال ہے، جنوں دنیا سلام کر دیئے اس خاندان نو، دنیا عزت کر دیئے اس خاندان دی، کیونکہ علم آڑے، وجاہت آڑے، سخاوت آڑے حضور علیہ السلام دے خاندان آڑے نے۔ سرکار دے دادے دا کیوں دادا ہے، انہاں دا نام ہے حضرت عبد مناف۔ اور جناب عبد مناف نو اللہ نے 4 پتر دیتے۔ کنے بھئی؟ 4 پتر دیتے جناب عبد مناف۔ حضور دے دادا جاندہ میں ذکر پیا کرنا۔ کیڑے کیڑے؟ نمبر 1 حضرت ہاشم، نمبر 2 جناب نوفل، نمبر 3 عبد الشمس، نمبر 4 مطلب۔ اے حضور دے دادے دے دادے دے 4 پتر سن۔ جناب ہاشم دے والد گرامی عبد مناف، عبد مناف دے 4 بیٹے۔ عزیزان گرامی، ایک دا نام ہاشم، ایک دا نام نوفل، ایک دا نام عبد الشمس، ایک دا نام مطلب۔ توجہ کرو، میرے نبی کریم علیہ السلام دے دادے دے ابو جان حضرت جناب ہاشم اور آپ دے چاچا جان حضرت مطلب، اے جدو بھی مکے دی اندر چل دے سننا تے بدر کہندے نے 14ویں دے چاننوں تے لوگ انہاں نو ویکھ کے کہندے سن، او ویکھو چنّا دی جوڑی لگی آ رہی ہے، چنّا دی جوڑی لگی آ رہی ہے۔ اے حضرت ہاشم اور حضرت مطلب بڑے خوبصورت سن، اللہ پاک نے بڑا حسن عطا کیتا، اللہ کریم نے آپ نو بڑا مقام عطا کیتا۔ اور حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے والد گرامی ہاشم نام عمر۔ عزیزان گرامی، اللہ کریم نے انہاں نو بڑیاں شاناں عطا کیتیاں، نکی جئی عمر دے اندر حضرت جناب ہاشم اللہ نے اتنی عقل، فہم، فراست عطا کی تھی، تجارت دی اندر مہارت عطا کی تھی جناب ہاشم، اور ملک با ملک آپ تجارت کر دے، بادشاہ دے کول بیندے، بادشاہ بھی سلام کر دے، بادشاہ بھی سلوٹ کر دے۔ نبی کریم دے دادا جان دے ابو جان نو حضرت جناب ہاشم سرکار نو عزیزان گرامی حسنوی کمال دا سی، اور کیوں نہ ہوئے آپ دے کول نور مصطفیٰ جو سن رج رج کے سونے سن، جیڑا بندہ بھی حضرت ہاشم نو ویندا سی آپ دا ہاتھ چوم لیندا سی، او دے کول ریا نہیں جاندا سی، اینے سونے اینے پیارے۔ عزیزان گرامی، آپ نے آغاز کیتا، سال دے اندر 2 قافلے گل دے سن، ایک موسم سرما دا
ایک موسم گرما دا عزیزان گرامی حضرت جناب ہاشم دے گھلے ہوئے قافلیاں دا جڑا اثر و رسوخ ہے نا وہ آج بھی عرب دی معیشت تے پایا جاندا ہے انہاں دا فیض آج بھی جاری ہے اور جتھے جانا لوگاں نے تکدے رہ جانا بادشاہ روم ہرکل انہیں پیشکش کی تھی انہیں کہا ہاشم شادی کر لا بیٹی دا رشتہ دینا آپ نے ٹھکرا چھڑیا آپ نے فرمایا نہیں میں شادی نہیں کرنی عزیزان گرامی بڑے بڑے لوگاں نے پیشکش کی تھی لیکن آپ نے قبول نہ کی تھی میرے نبی کریم علیہ السلام دے دیوانے حضور نال پیار کرن والے ہو آپ اینے کو سخی سن اینے کو پیارے سن اینے کو حسین سن جدو بھی لوگ آپ تکدے سن دل کردہ سی کہ 20-22 سالان دا نوجوان ہے اللہ نے ہر لحاظ نال بے مثلو بے مثال بنایا ہے تے ساڑھے گھر دا جوائی بن جاوے ایک دن آپ ملک شام تو قافلہ لے کے واپس آئے نے تے لوگاں نے ویکھیا کہ مکے دے اندر نا قحط پہ گیا ہے لوگ پانی واسطے روٹی واسطے ترس دے پینے حضرت ہاشم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے لوگاں نو فرمایا کہ اے اونٹ ذبح کرو اونٹ ذبح کیتے گئے شوربے دا اہتمام کیتا گیا گوشت دا اہتمام کیتا گیا روٹیاں توڑ توڑ کے آپ شوربے دے اندر جنوں عرب دے اندر سرید کیا جاندہ ہے اے عرب دا محبوب ترین کھانا ہے سرید عزیزان گرامی اے او سرید ہے جدے بارے حضور علیہ السلام نے فرمایا سی آشا تو میریاں دوجیاں بیویاں چو او مقام رکھنی ہے جو کھانیاں وچوں سرید رکھ دا ہے سرید دا مقام ہے تیرا او مقام ہے عزیزان گرامی روٹیاں توڑ توڑ کے نا شوربے چ رکھنیاں اور عربی دے اندر روٹیاں دا چورا کرن والے نو روٹیاں توڑن والے نو ہاشم کیا جاندہ ہے عزیزان گرامی لوگاں نے کھادا ہے لوگ کی جانور بھی کھا رہے ہیں ہر پاسے حضور علیہ السلام دے دادا جان دے ابو جان لنگر پہ تقسیم کر دینے مکے دے اندر حضور دے خاندان دا لنگر پہ چل دا ہے میرے نبی کریم علیہ السلام دے دیوانے حضور نال پیار کرن والے بے شمار لوگاں نے آپ دے دسترخوان تو لنگر کھادا اور دعاواں دتیاں آپ واسطے ہاتھ اٹھان دے نے اللہ آپ نو سلامت رکھے اے حضور دے دادے دے ابو جان حضرت جناب ہاشم آپ نے اور میرے نبی کریم دے دیوانے آپ دی شادی کس طرح ہوئی جناب ہاشم دی قدرت نو ہوری منظور سی آپ مکے تو یسرب گئے مدینہ پاک دا پرانا نا یسرب ہن تے مدینہ پاک کے عاشقاں دے دلاں دی جان ہے تے یسرب گئے یسرب دا ایک بہت بڑا سردار ہے جدا نائے عمر بن زید بن لبیب اور انہاں دی بیٹی ہے حضرت سلمہ حضرت عبد المطلب دی اماں جان سبحان اللہ اگلے جو میں کہہ لیا جائے اماں جان حضرت عمر بن زید بن لبیب حضرت ہاشم دے کول آئے فرمایا ہاشم میں اے گل جاننا وا کہ ہر بندے دی خواہش ہے تو او دے گھارش جوائی بن کے جاویں ہر بندے چاہندہ ہے میرے بیٹے دی شادی ہاشم دے نال ہو جاوے میں تینوں اپنی بیٹی دے رشتے دی پیشکش کرنا وا ساڈا جوائی بنے گا جوائی بن سے ساڈا حضرت جناب ہاشم نے شادی واسطے اے رشتہ قبول کر لیا آپ دے جڑے سسر سن حضرت عمر بن زید بن لبیب انہاں ایک شرط کنڈیشن رکھی فرمایا اس شرط نکاح ہوئے گا جدو وی بچے بچی دی ولادت دا ویڑا ہو سی او مدینے آ کے بچہ پیدا کرے گی آپ نے قبول کر لیا آپ مکے دے سن فرمایا جدو بھی میری اللہ جھولی نو بھرپور کیتا اللہ نے کوئی بچہ بچی دیتا تے ٹھیک ہے تو اڈی شرط دے مطابق او مدینہ پاک ہی میرے بچے دی ولادت ہوئے گی عزیزان گرامی توجہ کرو ہن حضرت ہاشم دی شادی ہو گئی حضرت بی بی سلمہ دے نال ہن حضرت ہاشم سرکار آپ مدینہ شریف کچھ دیر ٹھہرے مدینہ تو پھر آپ ملک شام قافلے تے چلے گئے
ملک شام تو جدو قافلے تو واپس آئے مدینہ پاک، اور مدینہ پاک تو آپ نے اپنی زوجہ حضرت بی بی سلمہ نو مکہ پاک لے کے جانا سی۔ میرے نبی کریم علیہ السلام دے دیوانیوں توجہ کرو، حضور دے نال پیار کرن والیو حضرت جناب عبدالمطلب رضی اللہ تعالیٰ نو آپ دا ذکر خیر سننا واسطے دور و نزدیک تو آن والیو وہ توجہ کرو، وہ ویلا لنگ دا گیا، وقت دا پنچھی مخصوص انداز نال پرواز کر داریا۔ ادھر حضرت جناب عبدالمطلب رضی اللہ تعالیٰ نو حضرت بی بی سلمہ پاک دے پیٹ دے اندر آگئے نے، اے او جنائیں وہ جنہیں آگئے وہ کعبے دا متولی بننا ہے، اے او ہستی ہیں وہ جنہیں آکے میرے نبی دا دادا بننا ہے، اے او ہستی ہیں وہ جدے بارے دے اندر وہ میرے نبی کریم نے ممبراں تے بے کے دادے دی شان بیان کر لے، دادے دی شان بیان کرنی۔ عزیزان گرامی میرے نبی کریم علیہ السلام دے وہ دادا ابو دا مقام کیے، وہ دادا جان دی شان کیے۔ امام طبرانی رحمت اللہ تعالیٰ لے آپ معجم الکبیر دے اندر وہ 25 جلدانے وہ قاہرہ دا چھاپائے جلد نمبر 6 وہ صفحہ نمبر 35+36 تے وہ حدیث نقل کیتی ہیں حضرت سید خدری رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ نے فرمایا، حضور کریم نے فرمایا، وہ لوگو اس گل وچ جھوٹ نہیں ہے، میں اللہ دا نبی بن کے آیا وا، میں اللہ دا نبی بن کے آیا وا، وہ میرے سر تے ختم نبوت دا تاج پیائے، میں اللہ دا نبی بن کے آیا وا۔ حضور منبر تے تشریف فرمانے میرے کریم آقا نے فرمایا، لوگو میں اللہ دا نبی بھی بن کے آیا وا، عبدالمطلب دا پتر بن کے بھی آیا وہ جناب عبدالمطلب دا پتر بن کے بھی آیا وا۔ وہ میں بڑا حیرانہ جڑے بندے سجے کھبے سرچ کر دینے وہ پتہ نہیں کی شے لب دینے، وہ توجہ کرو، آپ نے فرمایا میں نبی بن کے آیا وا، عبدالمطلب دا پتر بن کے آیا وا۔ وہ میرے نبی منبر تے بے کے وہ اپنے دادے دی شان بیان پہ کر دینے، وہ وہ عبدالمطلب دا پتر بن کے آیا وا، تے نبی دی شان نہیں ہے وہ کسے کافر دی شان بیان کرے، وہ کسے شرک کرن والے مشرک دی گل کرے۔ وہ نبی کریم نے وہ اپنے دادا ابو دا وہ منبر تے بے کے ذکر کیتا ہے تے لوکاں نو دسیا ہے، وہ خبردار وہ میرے دادا دے بارے وچ زبان نہ کڈیا جے، وہ میرے جنے بھی باپ نے سارے ایمان والے نے، وہ سارے شان والے نے، وہ میرے رنگا نبی بھی نہیں ہے، میرے خاندان رنگا خاندان بھی نہیں ہے۔ میرے نبی کریم دے دیوانے ہو، حضور نال پیار کرن والے ہو، تے پھر اسی کیوں نہ آکھیے
تو اونچا اونچا تیرا خاندان سونیا تو اونچا اونچا تیرا اللہ کرے جڑا حضور دے خاندان دی گل کرے وہ مدینے جاوے مکے جاوے مشکلہ دور ہو جان وہ اللہ کریم آسانیاں پیدا کرے وہ ساڑھے ایک بزرگ بابا جی جوید جڑے دنیا تو ٹر گئے نے وہ میں دعا کرنا وا اللہ یونا دی بخشش فرمائے محبت نال تو اونچا اونچا تیرا خاندان سونیا تو اونچا اونچا تیرا تو اونچا اونچا تیرا خاندان سونیا تو اونچا اونچا تیرا خاندان سونیا سارے جگ نالو اونچی تیری شان سونیا سارے جگ نالو اونچے سونیا سارے جگ نالو اونچے تیری سونیا نام تیرا یا جاوے لباں تے زہیر دے نام تیرا یا جاوے وہ لباں تے زہیر دے وہ فیریوں دی جان ویچ جان میرے سونیا پھر آندی جان ویچ جان میرے نیا تو اونچا اونچا تیرا میرے نبی کریم دے دیوانیوں توجہ کرو حضور دے نال پیار کرن نالیو حضور نے ممبر تے اعلان کیتا حضور نے فرمایا وہ دے وچ جھوٹ نہیں ہے میں اللہ دا نبی ہاں وہ میں عبدالمطلب دا پتر بن کے آیا وا حضور نے فرمایا وہ میں عربیاں وچوں وہ بہترین عربیاں فرمایا مینو قریش نے پیدا کیتا ہے وہ بنو سعد قبیلے نے میری پرورش کی تھی تے میری زبان وچ لہن کیوں نہ آوے وہ توجہ کرو وہ میرے نبی کریم علیہ السلام دے دیوانے وہ توجہ کرو ادھر میرے نبی کریم دے دادا یبو جان دا یبو حضرت جناب ہاشم وہ آپ قافلے دے گئے ملک شام گئے نے حضرت ہاشم دی زوجہ محترمہ وہ آپ مدینہ پاک یسرب آ گئیاں ان بچے دی ولادت دا ویلا قریب ہے وہ قدرت نو کو جوری منظور ہے حضرت عبدالمطلب سرکار دے ابا جان وہ آپ جدو ملک شام لے جا رہے نے وہ مقام غزہ تھے وہ آپ دا وصال ہو گیا وہ میرے نبی کریم دے دادا جان دے ابو جان وہ فوت ہو گئے ان وقت دا پنچھی مخصوص پرواز نہ لوٹ داریا وہ میرے نبی کریم دے دیوانے ادھر حضرت جناب عبدالمطلب رضی اللہ تعالیٰ نو وہ آپ دنیا تے آ گئے وہ جدو پیدا ہوئے نے پدائشی طور تے وہ آپ دے سر دے اندر سفید والاں دی چاندی ہے وہ چٹے وال نے وہ چٹے وال نے شہبہ سفیدی نو کہندے نے آپ دانا شہبہ شہبۃ الحمد یا آمرے وہ توجہ کو
کرو وہ 7 سال دی عمر ہوئی ہے وہ میرے نبی کریم دا وہ دادا ابو وہ آپ تیر چلان دینے وہ جدو تیر وہ کمان دے چلے دے اندر چڑھان دینے اعلان کر دینے وہ لوگوں انا بنو ہاشم انا بنو سید البطحاء انا بنو سید المکہ اعلان کرتا ہے نبی دادا وہ لوگوں میں ہاشم دا پتر وہ میں بطحاء دے سردار دا پتر میں مکے دے سردار دا میں مکے دے سردار دا پتراں جدو تیر چھڑ دینے انا بنو ہاشم انا بنو سید البطحاء مکے وچ ایک بندہ آیا انہیں سنے انہیں کہ ہاشم تے کوئی ہے او وصال کر گئے نے تے لگدا ہے اے بچہ انہاں دا پتر ہے انہاں جا کے مکے دسیوں نے کیا تہاڈا اسی بچہ ویکھیا مدینے میں ایڈا سونا اور تیر چھڈن دا انداز بھی کمال ہے تے اعلان کردا میں ہاشم دا پتر اور حضرت ہاشم دا جیڑا نکا بھرا ہے جناب مطلب انہاں نو دسیا آپ نے گھوڑا لیا تے مکے تو مدینے سفر کرنا شروع کر دیتا آپ نے فرمایا ہن ملاقاتاں اودوں ہی ہون گیاں جدوں میں اپنے ویر دی نشانی لے کے آواں گا ملاقاتاں اودوں ہون گیاں وہ توجہ کرو ہن حضرت مطلب سفر کر دے وہ آپ یسرب پہنچے نے مدینے پہنچے آکے آپ نے سلام کیتا حضرت سلمان عرض کیتا میں آپ دا دیوراں ہاشم دا نکا ویراں فرمایا اے جڑا بیٹا ہے جدا نام شیبہ ہے فرمایا اے میرے ویر دی نشانی ہے ساڈا خون ہے ساڈا خون ہے تے جڑے پتر ہوندے نے او دادکیاں دے ویڑے ہی سونے لگ دے نے وہ نانکیاں یلے او بچے دی ٹور نہیں ہوندی ہے وہ جو دادکیاں یلے ٹور ہوندی ہے مینوں لین آیا واں توجہ کرو حضرت بی بی سلمہ آپ نے فرمایا وہ بے ویرا لے جا وہ میں منع نہیں کرنیا پر میرے جین دی نشانی ہے وہ میرے جین دا آسرا ہے وہ لے جا حضرت عبدالمطلب دے کول وہ جناب مطلب گئے کہنے لگے پتر راضی ہیں چلیے آپ نے فرمایا راضی تاں ہونا ہے جے میری ماں نے اجازت دیتی راضی تاں ہونا جے میری اماں نے اجازت دیتی وہ گوندل لڑے ہو میں بڑے چہرے ویکھنا واں جڑے بیچارے سر مار دینے میرے سامنے سر نہ ماریا کرو وہ زبان ہلایا کرو اللہ تواڈے سرانو سلامت رکھے وہ توجہ کرو ہن میرے نبی کریم دے دادا ابو جان نے اجازت لئیے ہن حضرت مطلب نے پیچھے بٹھا لیا ہن گھوڑا دوڑا دینے وہ آج دے سفر نہیں نے وہ کاراں جہازاں والے سفر نہیں نے وہ پہاڑاں والے
سفر نے وہ کدی اونچائی آ رہی ہیں وہ کدی اترائی آ رہی ہیں وہ توجہ کرو ہن میری گل دی سمجھو نہ بندیاں نو آنی ہے وہ جڑے بندے شروع تو لے کے تقریر پہ سن دے نے وہ جڑے حکیم صاحب وانگو لیٹ آئے نے وہ اونا دے گل پھڑ پلے نہیں پہنی وہ توجہ کرو ہن جناب مطلب نے سفر جاری کیتا ہے وہ کر دے وہ جدو مکے آئے نے وہ جناب مطلب نو کہن لگے وہ مطلب تیرا عبد ہے تیرا غلام ہے آپ نے سوچیا کوئی میرا دشمن نہ آوے آپ نے فرمایا ہاں اے مطلب دا عبد ہے مطلب دا عبد ہے وہ لوکاں دے سامنے وہ نا پہ گیا وہ آپ دا اسلام آپ دا اسلام شہبہ ہے شہبۃ الحمد یا میرے اے نام بھول گیا اور جناب عبدالمطلب نو وہ جو بھی ویکھدا ہے زبان دے نال پکار دے وہ لوگو آ ویکھو مطلب دا عبد آ رہا ہے مطلب دا غلام نام پہ گیا عبدالمطلب میرے نبی کریم جنہاں نو تقریر پسند آ رہی ہے سبحان اللہ فرمان اللہ اکبر کبیرہ کئیاں بندیاں دے سامنے بکرے دا گوشتی بھجیا یا رکھیے نا تو نے نہیں جو سواد آلوان دا ہے نا اونا دے ذہن سے بچاریاں دے آلو ہوندے نے ان دے چونا دے ذوق دا قصور ہے زیادہ دی قصور نہیں محبت نہ ڈاٹ کے سبحان اللہ میرے نبی کریم دے دیوان حضور نال پیار کرنال آپ دا نام شہبہ لقب لوگاں نے کہنا شروع کیتا عبدالمطلب وہ توجہ کرو میرے نبی کریم دے دیوانے حضور دے نال پیار کرنالے ہن وقت گزردا گیا وہ وقت لنگدا گیا ہن حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ وہ آپ دی شادی ہوئی ہے آپ دی شادی ہوئی ہن نبی دا دادا وہ انیاں شانہ یاڑا انہیں مقام انیاں بلندیاں وہ آپ دی سیرت ویکھو آپ دی جدو لوگاں نے شرافت ویکھیں اخلاق ویکھیں لوگاں نے اعلان کیتا وہ مکے آلے آج تو بعد وہ جڑا کعبے دا متولی ہے اور کوئی نہیں ہے عبدالمطلب کعبے دا متولی بنا چھڑیا وہ لوگاں نے اور نبی کریم دا دادا مستجاب الدعوات ایک ہی ہوندہ ہے ہاتھ جا دینے نے وہ خالی نہیں موڑ دائے وہ خالی نہیں موڑ دائے حضرت عبدالمطلب نے آپ نے چور دا ہاتھ کٹن دا حکم دیتا آپ نے فرمایا جڑا چوری کرے ہاتھ کھٹ دے آپ جڑا بچیاں نو زندہ درگور کر دے آپ نے منع کیتا فرمایا زندہ درگور نہیں کرنا ہے دھیاں نے وہ زندہ درگور نہیں کرنا وہ کئیاں بندیاں نے ایک گل پہلی بار سننی ہے وہ توجہ کرو وہ جدو بھی رمضان دا مہینہ آنا وہ حضرت وہ جناب عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ وہ آپ نے وہ مکے وچوں نکلنا وہ غار ہرا وچ آ جانا اعتکاف بھی کرنا رب رب بھی کرنا وہ اللہ دی عبادت بھی کرنے وہ آپ نے غار ہرا دے اندر وہ سب نالوں پہلو وہ عبادت کرنالے بندے دا نام جناب عبدالمطلب وہ نبی کریم دا دادا ہے وہ توجہ فرماؤ وہ آپ نو لو وہ مطعم الطیر وہ پرندیاں نو کھانا
ਖਵਾਣ ਵਾਲਾ ਵੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਓਏ ਗੋਂਦਲ ਵਾਲਿਓ ਤਵੱਜੋ ਕਰੋ ਓਏ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਖਾਨਦਾਨ ਓਏ ਜਿੰਨਾ ਦਾ ਲੰਗਰ ਕਾਲ ਵੀ ਚੱਲਦਾ ਪਿਆ ਸੇ ਅੱਜ ਵੇ ਚੱਲਦਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰ ਇਹਨਾਂ ਦਾ ਲੰਗਰ ਅੱਜ ਵੀ ਚੱਲਦਾ ਪਿਆ ਕੱਲ ਵੀ ਚੱਲਦਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਬਿਲਕੁਲ ਬਈ ਕਿਆਮਤ ਤੱਕ ਚੱਲਦਾ ਰਹਿਣਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਮੇਰੇ ਨਬੀ ਕਰੀਮ ਦੇ دیਵਾਨੋ हुजूर नाल प्यार करना एडी सोहनी सीरत इबादत गुजार सखी फयाज काबे दा मुतवल्ली और अल्लाह ने एडी सोहनी सीरत ते इनाम की दिता इनाम की मैं बड़ी जल्दी जल्दी अगे टुरदा पिया मेरा पैंडा लंबा है मोहब्बत नाल सुभान अल्लाह मेरे नबी करीम दे दीवाने हुजूर नाल प्यार करन वालो इमाम बहकी आप दलाइल नबुव्वा दे अंदर नकल कर देने हजरत अब्दुल मुत्तलिब रज़ी अल्लाह तआला आप एक मर्तबा हतीम काबा विच आराम पे फरमांदे ने आराम पे करदे ने लेटे होए ने ख्वाब आया है आके आने वाला कहंदा है अब्दुल मुत्तलिब जी वे पर्रा खोदो कहने वाला चला गया वो आप दे दिमाग दे अंदर दिल दे अंदर सवाल है वो यार पर्रा खोदन दा हुक्म दिता है वो एक ही है दूजी बार फिर ख्वाब आया ते आके कहने वाला कहंदा है अब्दुल मुत्तलिब जी मदनूना खोदो आने वाला कह के टुर गया पहले दिन बर्रा दूजे दिन मदनूना परेशान ने हैरान ने ए बर्रा किए मदनूना किए ओए तीजे दिन ख्वाब आया ओए पाके तैबा खोदो ओए परेशान ने पहले दिन बर्रा दूजे दिन मदनूना तीजे दिन तैबा खोदो ओए चौथी रात आई है आके ख्वाब जान वाला कहता है अब्दुल मुत्तलिब जी उठ पवो जम जम खोदो जम जम खोदो जम जम खोदो वे जम जम खोदो हुण हजरत अब्दुल मुत्तलिब ने मक्के दे वडेरियां कोल पूछया जम जम की है उन्हां दस्सिया ए जम जम ए खूह है जड़ा साडे वड वडेरियां नूं हजरत जनाबे इस्माइल नूं अल्लाह पाक ने दिता सी हुण इशारा हो गया आपनूं पता चल गया ये जड़ा ख्वाब है हकीकत मबनी है झूठ नहीं हुण आपनूं इशारा मिलिया ओए जिथे कां चुंझ पिया मारदा है ओदे थल्ले जम है वो गोबर भी मौजूद होना है कोल ओए खून दा लोथड़ा भी मौजूद होना है हुण हजरत अब्दुल मुत्तलिब नूं इशारे हो गए ओए तवज्जो करो आपने कई लईए कस्सी लईए बेलचा लिया है उस दौर दे मुताबिक जो हथियार ने वे आके जिथे आज जम जम दा कुआं है वे आपने टप्पा मारिया वे अल्लाह दा जिक्र करके बिस्मिल्लाह पढ़े वे आप दा पुत्र जनाबे हारिस भी कोल वे खोद दे वे नयाब तलवारा निकल आईया ने वे नयाब तली निकले ने वे भाल निकले ने ए ओ चीज़ां ने जदों बनु जुरम कबीले आले वे जिन्ना आके बीबी हाजरा कोलों पानी मंगया से वे उन्हां दी आपस विच लड़ाई होई वे जेड़ा इन्हां बनु जुरम दा सरदार है उन्हां सारियां कीमती चीज़ां वे आपे जम दे खूह विच पा छड़ियां उत्तों मिट्टी दे नाल बंद करके निशान मुका दिता हुण जनाबे अब्दुल मुत्तलिब खोल रहे ने वे विचों चीज़ां निकल रही
رہی ہیں توجہ وچوں چیزاں نکل رہی ہیں وہ کدی تلواراں نکل دیاں نے وہ بھالے نکل دے نے وہ دو سونے دے ہرن نکل آئے نے وہ تھوڑا اور کھو دیا ہے زم زم دا چشمہ بھی ابال آیا زم زم دا چشمہ بھی ابال آیا ہے مکے دے آگے بندے ہاں بھئی عبدالمطلب ایک اللہ تیرا نہیں ساڑھا بھی ہے حضرت عبدالمطلب نے فرمایا خبردار خواب توانو نہیں مینو آئے نے تو آڈا ہوندہ تے توانو اشارہ ہونا سی تو انہا آکے اپنا زور زمائی نہ کرو کئیاں بندیاں نا مفت دا کریڈٹ لین دا بڑا شوق ہوندہ کہ زانو مفت دا لاب جائے اللہ اکبر کبیرہ اے شوق بھی بڑا بیڑا جائے کرے کوئی تے نہ کسی دعوے عزیزہ نے گرامی ان قریب سی لڑائی ہو جاندی اور مکے دے سیانے بندے آئے ہونا کیا بھائی انج نہ کرو انج کرو اسینا کسی کولو کرہ کڑوا لینے اور بنو سعد بن حزیم قبیلے دی نا کائنہ ہے بڑی سیانی ہے انج کرنے ان دے کولنا اسی فیصلہ کروا دینے عبدالمطلب تو انہوں منظور ہے آپ نے فرمایا میں انہوں منظور میں تسلیم کرنا اور دو میں پارٹیاں مکے تو ٹور پہیاں بنو سعد بن حزیم قبیلے اللہ فیصلہ کرونا ہے کائنہ بی بی کو میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرنالے ٹر دے راستے دے اندر پانی مک گیا جناب عبدالمطلب سرکار دے رفقا کولو آپ نے دوجیاں کول پانی طلب کیتا انہاں کہ تینوں دیتا یسی کی کرانگے اور صحرائے زبانہ خشک ہو گیاں وہ زبانہ بھی کنڈے طرح نے سواریاں بھی نڈال ہو گیاں انہوں فیصلہ کیتا ہے وہ سرا دے اندر ساریاں نے مر جانا ہے وہ بچنا کسے نہیں ہے وہ پیاس قتل پہ کر دی ہیں وہ ساریاں نے سواریاں روکیاں نے کہن لگے وہ ساریاں دیاں لاشاں وہ خراب ہون نالو چنگا ہے ہر بندہ اپنی اپنی قبر کھو دے تے او دے وچ لیٹ جاوے جڑا مر جاوے دوجا مٹی پا دے وے اس طرح ایک بندے دی لاش خراب ہوئے گے وہ ساریاں دی نہیں ہوئے گے وہ سارے قبران کھود دینے وہ سوچ دینے وہ پہلی وار ہو رہا ہے وہ بندہ اپنی قبر آپ پیا کڑ دا ہے وہ قبر کڑ کے وہ لیٹ گئے نے اچانک ایک بندہ باہر آیا کہن لگا عبدالمطلب جے وہ تسی گلاں کر دے ہو اللہ دی رحمت تو نا امید نہیں ہونا چاہیے وہ چلو چلیے وہ پانی تلاش کرنے وہ سانو کلا نہیں چھوڑے گا وہ سانو تنہا نہیں چھوڑے گا وہ گوندا لالے وہ توجہ کرو وہ جدو سارے بیلی اٹھے نے حضرت جناب عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے وہ سواری نو ٹھوڑ مارے آئے وہ ٹھوکر مانی ہے سواری نے پیر چایا ہے تھلو پانی دا چشمہ نکل آیا پانی دا چشمہ نکل آیا ہن دوجے بھی آگئے اسی بھی لے لویے حضرت جناب عبدالمطلب نے فرمایا اسی کدی کسے نو ڈکیے ہی نہیں ہے ڈکیے ہی نہیں لئی جاؤ ساریاں نے پانی پیتا اونا بھی بھر لیا اینا بھی بھر لیا ان سواریاں نے بھی پی لیا حضرت عبدالمطلب نے فرمایا چلو چلیے
وہ کہن لگے پگڑیاں پیران چ رکھ دیتیاں کہن لگے عبدل مطلب اسی بے وقوف ضرور پر چوڑ نہیں وہ جڑا اللہ ایتھے تینوں کواں دے سکدا ہے مکے وچ مکے وچ وی دے سکدا ہے وہ جنے ایتھے خوں دا چشمہ جاری کیتا ہے اے بھی تیرا ہے او بھی تیرا ہے وہ میرے نبی کریم دے دیوانے ہو وہ توجہ کرو ویلا لنگدا گیا وہ ویلا گزردا گیا ایک دن حضرت جناب عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ وہ آپ سخت سردیاں نے آپ ملک وہ یمن گئے نے وہ یمن دا ایک پادری آپ دے کھوڑ آیا ہے وہ آکے کہن لگا عبدالمطلب تواڈے کھولو چند گلاں پچھنیاں نے میں تواڈے جسم دیاں کچھ چیزاں ویکھنا چاہنا اجازت ہے آپ نے فرمایا جیڑیاں گلاں دا پردہ ہے وہ میں تینوں کو نہیں وکھانیاں باقی پوچھ بھی لائے تے ویکھ بھی لائے پوچھ بھی لائے ہن پادری کولا ہے آپ دے ناک دا ایک نتنا ویکھیا دوجا ویندا ہے آپ نو کہن لگا تسی کون جسم دا حصہ ویکھیا آپ نے فرمایا اوہ اسی ہاشمی ہونے ہیں میرے باپے دا نام ہاشم ہاشم دے باپے دا نام عبد مناف کتھو آئے ہو فرمایا مکے تو آیا پادری کہن لگا عبدالمطلب جی میں ویندہ پیاواں تیرے ایک ہاتھ وچ وہ بادشاہی ہیں دوجے ہاتھ وچ نبوت دوجے ہاتھ وچ نبوت تواڈی جڑی شادی ہے بنو زورا قبیلے چ ہوگی آپ نے فرمایا نہیں اجے نہیں ہوئی کہن لگا اے چیز بنو زورا قبیلے دے نال خاص ہے جاؤ شادی کراؤ اسی ویکھ رہے ہیں ہن حضرت جناب عبدالمطلب آئے آپ نے جناب وہیب دی بیٹی حالہ دے نال شادی کی تھی حضرت جناب عبداللہ نے وہاب دی بیٹی جناب سیدہ یامنہ دے نال شادی کی تھی وہ باپ دے پتر دی شادی نکاح وہ کوئی تقریب ہے وہ دو بھائیاں دے گھر ایک دے گھر وہ باپ دولہ بنیا ہے ایک دے گھر پتر دولہ بنیا ہے وہ جناب اوے عبداللہ پاک نو اوے اللہ کریم نے اوے بی بی آمنہ پاک دے شکم جو اوے حضور دیتے نے اوے دوجے ویر وہیب دی بیٹی حالہ وچو حضرت عبدالمطلب نو اللہ کریم نے جناب حضرت صفیہ دیتی ہے حضرت امیر حمزہ حضرت امیر حمزہ دیتے ہن ویلا گزردا گیا ویلا لنگدا گیا ہن نبی کریم دی ولادت تو پہلو 50 یا 52 دن پہلو ادھر جڑا یمن دا بادشاہ اب رہا میرا دل کردا میں تو تفصیلاً گال سناواں اللہ جڑے بندے دلوں راضی بیٹھے ہو سبحان اللہ فرما دو اللہ اکبر یمن دا بادشاہ برا انہیں نجاسی بادشاہ نو نا راضی کرنا آستے انہیں کہا کہ میں مکے وچ ویکھیا ایک گھر بنایا ایک کوٹھا بنیا جنہ لوگ کی طواف پہ کر دیں انہاں دی نظر چوئی سی لیکن اے بے وقوفانو نہیں پتا سی اے بنانا آلے فرشتے طواف کرنا آلے فرشتے اللہ سب نو اس گھر دی زیارت نصیب فرمائے عزیزانی گرامی انہیں کیا انج دا جڑا ایک گھر اینا سی یمن اچھ بناویے تے حکومتی لیول تے اے گھر بن سی گا تے لوگ اندہ طواف کرنگے تے جڑا مکی آڑا ہے نا وہ اسی
نعوذ باللہ گرا دیوانگے ڈھا دیوانگے. اور یہ جڑا بادشاہ ابرا سی انہیں جدو انہی گل کیتی نا تے مکے دا ایک بندہ سی غیرت مند سی یہ جتھے گھر پیا بنا دا سی انہیں جا کے نا اوتھے پخانہ کر چھڑی پخانہ کر چھڑی. جدو پخانہ کیتا نا تے ابرا جلالے چاہ گئے کہن لگا اسی کل چڑھائی کرنی سی مکے تے ہن اج ہی کرانگے. انہیں کتاباں دے اندر آندہ ہے کئیاں نے لکھا ہے کہ 1500 ہاتھی کئیاں نے کہا 500 ہاتھی لے یمن تو طائف دے رستے چو ایک بندہ ہے نفیل وہ بندہ ہے جڑا حضرت عبدالمطلب دا بیلی سی انہوں بطور قیدی لیا انہوں راہ دا پتا سی اے طائف دے رستے چو نا منا تے مزدلفہ دے درمیان اینا آکے پڑاؤ کر لیا ابرہا بادشاہ نے. عزیزہ نے گرامی ادھر حضرت جناب عبدالمطلب آپ دے اٹھ پہ چر دینے انہیں 200 اونٹ قبضے کر لیا سارے نہیں کیتے جڑے بندے آن دینے نبی دے خاندان آلے ماڑے آن غریب آن توجہ کرو جی دے 200 اونٹ قبضے کیتے نے قبضے 200 ہوئے نے تے جڑے باقی ہونے نے وہ کنے کو ہونے نے اگلے جمعے سبحان اللہ آکھ لیا جے بھائی وہ کنے کو ہونے نے لوگاں آنکے دسیا عبدالمطلب جی انہاں اونٹ پکڑ لے نے جیڑا ابرا ہے نا وہ کعبے تے چڑھائی کرنا آیا ہے. میرے نبی کریم دے دیوانیوں توجہ کرو حضور دے نال پیار کرنا لیو اور میرے نبی کریم دا دادا ابو حضرت جناب عبدالمطلب دے کول آئے لو ادھر ابراہ نے بندہ گھلیا انہیں کیا جڑا مکے دا سردار ہوئے مالدار ہوئے جائیو دے نال ملاقات کر وہ ویکیاں مکے آلے وہ لڑن دی کنڈیشن دے اندر نے حالت جنے جنگ کر سکتے نے وہ آکے وہ انہیں ملاقات کی تھی ہیں. حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ نے آپ نے فرمایا جدو مکی اللہ آئے گا ویکھی جاسے وہ توجہ کرو حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ نے وہ آپ ابراہ دے کول گئے وہ آکے ملاقات کی تھی ہیں. وہ ابراہ دا ایک ہاتھی ہے وہ جیدہ نام محمود ہے اے ہاتھیوں دا باڈی گارڈ بھی ہے وہ جیڑا ہوندہ ہے وہ سونڈ مار دا ہے چک کے پران سوٹ دا ہے وہ ابراہ تو علاوہ انہوں کوئی کنٹرول نہیں کردہ ابراہ بیندہ ہے وہ جدو ابراہ نے ویکھیا وہ حضرت عبدالمطلب نے وہ ہاتھی دے نیڑے تے لے جا نہیں سکتا ہے وہ ہاتھی تو اتری آئے وہ کلین تھے بیٹھا ہے تے ویک کے کہندہ ہے وہ سونے بڑے بڑے ویکھے نے ایک کوئی نرالا ہی سونا ایک کوئی نرالا ہی سونا ہے. انہاں حضرت عبدالمطلب دا تعارف کروایا انہاں کیا ہے مکے دا متولی ہے سردار ہر ویلے ایدہ دستخان چل دائے انسان بھی کھاندے نے پرندے بھی کھاندے نے. ان ابراہ دا تعارف جدو جناب عبدالمطلب دا تعارف ہے ابراہ نے سوال کیتا جناب عبدالمطلب نے انہیں زین دے مخالف جواب دیتا کہنے لگا عبدالمطلب کیویں آئے ہو آپ نے فرمایا میرے 200 اونٹ بکریاں مویشی تیرے قبضے وچنے میں او لینا ابراہ کہنے لگا عبدالمطلب بڑی نکی جی گال کی تھی میرا دل سے تھی تو مکے دے بارے میں سوال کریں گا کعبے تے حملہ نہ کرو وہ تو تے اٹھان دی گال کی تھی حضرت عبدالمطلب سرکار نے فرمایا وہ کملے جا وہ اٹھان دا مالک میں لینا وہ کعبہ جانے کعبے دا مالک جانے
کعبہ جانے کعبے دا مالک جانے اٹھاں دا مالک میں ہن میرے نبی کریم دے دیوانے آپ نے اپنا مال لیا ہن کعبے دے بیلی کہن لگے عبدالمطلب کعبہ چھڑ دی آپ نے فرمایا مینوں شرم ہوندی ہے ویسی قدیمی وہ کعبہ نہیں چھوڑ کے جا سکتے وہ آپ نے وہ کعبے دا غلاف پکڑیا ہے دعا منگی ہے مولا وہ اسی جڑے اونٹ تے بینے وہ جڑا کجا وائے وہ دیوی حفاظت کرنے تے مولا کعبہ تے تیرا گھر ہے مولا بچا لے اچانک آپ دی پیشانی میں جو وہ ایک نور نکلے آئے نور چمکے آئے تے حضرت عبدالمطلب نے اعلان کی تھا فرمایا لوگوں پریشان نہ ہوئے حیران نہ ہوئے میں تانوں فتح دی مبارک دینا اے جدو بھی نور نکلے آئے اے فتح اللہ نے ساڑھا مقدر کیتا ہے اے نور کوئی عام نہیں ہے اے نور مصطفیٰ ہے اے نور مصطفیٰ اے نور کوئی عام نہیں ہے وہ ادھر دعا ہوئی ہے ادھر ہن محمود آتھی جن نے حضرت عبدالمطلب دے قدمہ وچ سجدہ کیتا چمے کدی بھی اے ہاتھی کسی دے اگے جھکیا نہیں شاباش کدی نہیں جھکے ہن محمود جاون لگیا نا تو ایک بندہ جنہوں قیدی بنا کے آئے سن نفیل انہیں محمود دے کان نے چاکیا انہیں کیا اٹھی نا ایک کعبے تے حملہ کرن جا رہے نہیں تو اگر تو بھی رڑیا رانا ککھ نہیں ہن محمود آتھی نو تیران دے نال ٹھوکے مار دینے نیزیاں دے نال اٹھ دا نہیں ہے وہ ٹور دا نہیں ہے ملک شام لے کرن ٹور پوے یمن لے کرن ٹور پوے وہ جدو مکی لے کر دینے ٹور دا نہیں ہے وہ توجہ کرو سیال کو ٹاڑیا وہ میرے نبی کریم دے دیوانے وہ ابراہ نے فوج تیار کی تھی ہے وہ 500 یا 1500 ہاتھی نے وہ اتے سوار بھی نے اللہ کریم نے ادھر اللہ کریم نے اپنی فوج عطا فرمائی علم تر کیف فعل ربک باصحاب الفیل اللہ کریم نے سمندر اللہ وہ فوج گھلی ہیں وہ ابابیل نے وہ پرندے ماڑے جینے وہ تین کنکر نے وہ 2 ہتھائیں اندر نے ایک منہ اندر ہے وہ علماء لکھ دینے انہیں ماڑے پرندے نے وہ 2 انگلیاں نال بھی دبایا جائے وہ مر جاندے نے وہ اللہ دسنا چاہتا ہے وہ جیڑا رب نمرود نو وہ لنگڑے مچھر تو مروا سکتا ہے وہ ابراہ دا کی آل کروائے گا وہ گوندہ لالے وہ توجہ کرو وہ جدو مکے والے ٹورے نے مکے والے ٹورے نے وہ ایک جدو پیر وچو کنکر علماء لکھ دینے مصر دے دانے جنہ کنکرے پرندے اتو سٹ دینے ہاتھی دا سر وچ وجدہ ہاتھی دا سر چریج جاندہ ہے پہلا سٹ دینے ہاتھی کوئی نہیں ہے دوجہ سٹ دینے ہاتھی آڑا کوئی نہیں ہے ہاتھی آڑا کوئی نہیں ہے
اللہ کریم نے ساریاں نو موت دیتی وہ دو بچ گئے ایک بندہ نفیلے وہ جڑا قیدی بنا کے لے آئے وہ دوجا محمود ہاتھی ہے وہ جن نے نور مصطفیٰ دی وہ تعظیم کی تھی سی حضور دی نور دی عزت کے تیزے تے گوند لڑے میں نو کہلین دے وہ جنہ نبی نال وفاداریاں کیتیاں نے وہ پاویں جانور بھی نے قیامت تک اللہ نے وہ نادے ذکر نو مرن نہیں اللہ اکبر مرن نہیں دیتا مرن نہیں دیتا ابراہ انہوں اللہ نے بیماری دیتی ٹردا ہے تے جسم دے نالو ماس کھردا جاندا تے جدو یمن والے پاسے گیا پہنچیا کتاباں چ لکھیا کہ چوچے جیڈا ہو گیا چوزے جیڈا ہو گیا تے دل پھٹیا تے مر گیا اللہ نے دسیا جیڑے میرے گھر گران آندے نے انہاں نوں میں عبرت دا نشان بنا چھڈنا جیڑے میرے گھر گران دے اے موجودہ آلے چ بھی مسجد نو شہید کیتا گیا گرایا گیا یہ میں اشارہ ہی عرض کراں گا کیونکہ بیلی روس بھی جاندے نے ناراض بھی ہو جاندے نے ہوندے رہن اسی تے حق دی گل کرنی عزیزان گرامی جنہ اللہ دے نال دشمنیاں تے بغاوت کیتی ہے نا یا تی اللہ انہاں نو فل فور سجا دیندا ہے یا اللہ پھر انہاں نو دیر نال پکڑدا ضرور ہے میرا رب انہاں تے دوستو کم از کم انہاں دے نال ہویا جڑے اس بد فعل دے اندر شامل نہ ہوں انہاں دا ساتھ نہ دیا کرو توجہ کرو میرے نبی کریم دے دیوان حضور نال پیار کرن بڑی میں تقریر چھڑ دی تھی آخری بات کرا اور بات نو ختم کرا میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرن اللہ کریم نے کعبے نو بچایا دشمنہ تو مخالفہ تو اور میرے نبی کریم دے دیوانے اور حضور دے دادے نو پہلو ہی پتہ چل گیا کہ میرے جیڑا پوترا آمن آڑا ہے اللہ دین آڑا ہے وہ کوئی عام نہیں ہے کیونکہ نبوت اور بادشاہ دی نشانی علامت پہلو پتہ چل اور میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرن والے حضور نال محبت کرن والے حضرت بی بی آمنہ پاک نو حضور پاک اللہ نے عطا کیتے نے وہ تیرا تے میرا نبی دنیا تے آیا ہے وہ دکھیاں نو سینے نال لان والا آیا وہ نبی آ گئے وہ مکے دے اندر دعائیاں پہ گئیاں ہر پاس اعلان ہوندے نے وہ مکے والے اپنی زبان چ کر دے رہے نے وہ اج سیال کوٹ والے وہ اپنی زبانی کرن گے تے مکے وچ رولا پہ گیا ہر پاس صداواں بلاندے نے وہ لوکی کہندے نے چن چڑھیا آمینہ دے لال دا چن چڑھیا لال دا چن چڑھیا آمینہ دے لال دا زندہ باد سیال کوٹ والے اللہ کریم تانوں برکتاں دے وہ کدی بھی کسے کمینے دا محتاج نہ کرے وہ ربیع الاول شریف دی آمد وہ دیوانے جھوم کے حضور دی ولادت دی خوشی منا دینے تے کہندے نے گلی گلی اعلان کر دینے وہ جھنڈے لان دینے وہ گلیاں سجا دینے لائٹاں لان دینے وہ لوگ پوچھ دینے وہ انیاں تیاریاں کیوں نے تے دیوانے وہ سینے چوڑے کر کے کہیں دینے وہ چان چڑھیا آمینہ دے لال دا چان چڑھیا آمینہ دے لال دا کوئی سونا نے سونے دے نال دا میرے نبی کریم دے دیوانے ہو حضور نال پیار کرن والے ہو
وہ حضور دی اماں تو بعد وہ میرے نبی دی کفالت جناب حضرت عبدالمطلب نے کی تھی حضرت جناب عبدالمطلب وہ جدو تک میرا نبی نہ آوندا دسترخوان شروع نہ کر دے بچے کہیں دے بابا روٹی کھا لے آپ نے فرمایا وہ جنہ چر میرا محمد نہیں آئے گا کھانا نہیں کھانا نہیں کھاواں گے آپ نے فرمایا وہ میں محمد نائے میں نہیں رکھے آئے وہ میرا پتر ہوئے وہ جدے چرچے زمین تے بھی ہونے نے آسمان تے بھی ہونے نے وہ میں بڑیاں گلاں چھٹ گیا توجہ کرو 120 سال عمر ہوئی میرے نبی دے دادا ابو دی آپ دا وصال ہویا ہے وہ میرے نبی دی عمر 8 سال حضرت ام ایمن فرماؤندیاں نے وہ منظر اسی بیان نہیں کر سکتے وہ جدو میرے نبی دا وہ دادا جا رہا ہے وہ آج بھی دادیاں دا پوتریاں نال وکھرا پیارے وہ اولاداں لے بیٹھے وہ انہیں پتر پیارے نہیں جنہیں پوترے پیارے نے وہ میرے نبی کریم دے دیوانے حضرت ام ایمن فرماؤندیاں نے حضور دے دادا ابو دا وصال ہویا 120 سال دی عمر دے اندر وہ جنازہ جاری آئے 4 پھائی اٹھائیے وہ میرے نبی کریم بار بار دوڑ دینے وہ دادا ابو اللہ وہ آوازہ مار دینے دادا جی وہ نہ جا وہ میں کلہ رہ جاواں گا وہ میرا دل نہیں لگنا ہے وہ میرا وفادار دادا ہے وہ میرا حبدار دادا ہے تے گوندلڑے ہو آپ نے جناب حضرت ابو طالب نو وصیت کے دے فرمایا میرے محمد نو کنڈا بھی نہ لگن دے میں وہ میرے بعد دا خیال رکھنا ہے وہ میرے نبی کریم دے دیوانے ہو حضور نال پیار کرنا لے ہو وہ نبی کریم دا خاندان کالوی زندہ باد آجوے حضور نال پیار کرنا لے حضور نال محبت کرنا لے اللہ کریم آپ نو سلامت رکھے انشاءاللہ اگلا جمعہ حضور دے بابے دا ذکر ہوئے گا حضرت جناب سیدنا عبداللہ پاک دا وقت نال تشریف لے آیا جے اور ماشاءاللہ ساڑھے ایک مدرسے دا طالب علم ہے شہزادہ ہے قرآن مجید ختم کیتا او دا آخری سبق بھی ہوئے گا آپ احباب دعاواں دے نال بھی نوازے آجے اللہ کریم آپ نو سلامت رکھے